امام وہ روح سیدھا مدینے حضور کے قدموں کے آندی اور اپنا سلام پیش کر یا رسول اللہ میں حاضر تیرا غلام موڑ حضور انہوں دن اپنی قبر ہے چل چل میں بھی آندر امام جعفر صادق اٹھیا موڑو اپنی قبر ہے لکھنگا اتھے حضور کو تشریف قبر دے وچ یہ ساڈا ہے امام دا قول امام جعفر صادق بعض مولوی آدھے یہ قول ہے کوئی قرآن حدیث تو نہیں نا بھائی حدیث تھوڑے سامنے حضرت جعفر تیار انہاں دی جڑی مزار ہے نا اردن دے بارے مدینے تو 3000 کلومیٹر متفقن علیہ حدیث حضور ابن پہاڑ تو چڑھے کھلتے اتنے مدینے شریف تھے حضور فرماتے ہیں وعلیکم السلام وعلیکم السلام وعلیکم السلام ہاں جڑے صحابی وہ آدھے سننا کوئی بندہ بھی تو نہیں ایک ہی تسی وعلیکم السلام آج کوئی بندہ کوئی نہیں تسی آدھے وعلیکم السلام وعلیکم السلام حضور فرمایا میرے صحابہ یہ عالم برزخ کی گل ہے ہنے کہ جعفر تیار جو ہے نا فرشتیاں دے ٹولے دے وچ اتھوں گزریا اتوں یہ حدیث ہے تے او مینوں سلام دیندے جاندے تساں تے دسدا نہیں پیا میں انہاں نوں وعلیکم السلام آدا تے انہاں دی مزار ویکھو یمن دے بارڈر 3000 کلومیٹر مدینے تو دور انہاں دے بارے حضور فرمایا جعفر تیار جنت دے وچ فرشتیاں دے نال پراں دے نال نوری پراں دے نال اڑدے پھردے یہ حضور انہاں دی حدیث انہاں دی بارے حضور اتنے مدینے شریف حضور کے دے پانچ آدھن وعلیکم السلام یہ روح جڑی ہے تو ڈکی ہوتی ہے دوسرے دے پہ تو نکلے تو مرد آزاد ہو مڑ نہ بھوک نہ بھائی سو پیاس کوڑے کون آیا پہن لباس کو چاکر چاکر بور نہ آکھو نہ اس بھوک پیاس کوڑے کون آیا پہن لباس یہ بھوک پیاس اتوں تھی کھانا گڈینے آئے زمین دے وچ جلے زمین کھانا گڈیندی جاندی ہے پانی لاؤ سکدی پئی کھاد دیو سپرے کرو کتنے جتن کرنے پوتے ہاں جی بس ہے تریشنا آخیر میں بڑو لچ گئی ہوں یہ دس کدی بڑو لچ کسے پانی لایا بھائی پانی دو کھاد دیو سپرے کرو گولیاں رکھیا اصل گل ہے کہ بندہ جڑا ہے نا اتوں دا رہائشی نہیں جی چیز سمجھنے والی گل ہے اتوں دی جڑی رہائشی اصل زمین ہے وہ جانور ہے اٹھ گھوڑے بچی یہ اتوں دے انسان جنت دی رہن والی چیز یہ اتنے آیا امتحان واسطے اتوں دی کئی شے بھی یہ موافق ہے نہیں جانوراں بیماریاں گھٹ وہ تھلے زمین تے سائیں پوندے فرش تے گھاس پھوس جڑا ہے کیا فقیر صاحب فرمایا کہ گھاس پھوس جو کھاوت ہے اس کو ستائے کام کھوتے گھوڑے کے گھاس شاہ کھاندے کتنا اگلا کام لگنے دوست گھاس پھوس جو کھاوت ہے اس کو ستائے کام سیر ان جو کھاوت ہے اس کی راکھے رام کہ بندہ جڑا سیر ان کھا ویندا ہے اینو رب رکھے تاں ہی بچ سکدا نہیں تو نہیں بچ سکدا یہ ہندو فقیر بچے تو انسان اتنی دی چیز تو ہے نہیں ازمائش واسطے ہے یہ ہوں پود کوئی بندہ باہر سہ سکتا ہے یہ واسطے تلائی بناؤ یہ واسطے روح چناؤ یہ گرم کرو ہیٹ بھی تلائی ہوئے تو رضائی موڑی پالنا پہ لگتا ہے ایک اور ہی رضائی سٹو دے اتنے یعنی ہر لمحہ ہوں کنک ہے جناب تسی جڑا نہیں کھا سکتے تھوڑے اگے کنک لیا کے رکھنے نہیں کھاندے تسی ثبوتی نہ انہوں جناب کتنے ترلیاں نال انہوں اسی پیایو موڑ نو چھانو موڑ نو گنو موڑ نو جناب توے تے پکایو مار مار کے تاں بندے دے منہ دے وچ پڑ گوشت تے کنی دے کتنے گرم مثالے تے گیو گتو تے فلانے جو تنو اے اتھوں دے ہے نہیں اتھوں دی جیڑی شے وی اس استعمال کرنی کو مشقت نال محنت نال اس استعمال ایک چند گھڑیاں واسطے بیلی اینو گلیا انسان اس دنیا زمین ہمیشہ ہمیشہ رہن کی جگہ اس واسطے نہیں ہے یہ جانوراں دی جگہ ہے آ گھوڑے ہیں جانور ہیں یہ سارے اتوں دی پیداوار ہے اتھاں ہی سمجھن زمین دے مترے دے کھاندے چھوڑ دے اٹھاں نو تے وہ آپ درختاں تو چار شار لے گھوڑے چھوڑ دے تو گھٹ گھاشا پٹ پٹ کے کھا کے اساں پٹھے تے ہلا سارے مجھیاں گائیاں بکریاں
اگے کون انہوں نے کوئی وڈ کے پٹے گاد کے سٹیندا آپ ہی تھا اتھو دن انسان اتھو دن پرے ہے چرخ نیلی فام سے منزل مسلمان سزارے جس کی گرد راہ وہ کار خود کو بھولا خاک جانا ذات کو کر دیا دل سے بدل رات انسان کی بچتا دے رہے ہیں چیز نابے آدم نے مہربانی کی تو زمین دے آگے اللہ تعالیٰ نے انسان دے نال ہوں تسی سارے حدیث سنی ہوئی وہ جی اللہ سے 70 ماواں نال ڈھیر پیار سارے سنی ہوئی مولویاں وہ ایک ماں دا پیار تے جلیندر نے کسے ماں نو آکھو تیرے پوت نو سی دوزخ کے چھٹوں وہ من وچ ہاں تے جڑا 70 ماواں جو تے دوزخ کے جاون دے مور یا تا آکھو بے گل نہیں ہر مولوی تھونے مسئلہ دسندا دسن دے سارے 70 ماواں نال وی میرا اللہ ڈھیر اپنے بندے تے مون دوزخ کے تو بھی نیڑے ہاں مولو جان دیندا نہیں نیڑے جڑا ہے وہ نیڑے تو نیڑے علم یعلم ان اللہ یرا قرآن شایا علم یعلم فرمایا جاننا ان اللہ یرا جو تسی کر دے ہو میں پھر دپیا سن خیانت العیون یعلم خیانت العیون وتخفی الصدور جڑی تسی خیانت کر دے ہو نا اکھی نال وہ بھی میں پھر دپیا وتخفی الصدور اے دلاں وچ تھوڑی جڑی چھپیاں گلاں وہ بھی میں ان ربک بالمرصاد فرما بے شک تیرا رب تجھے تاڑ رہا ہے کہ تم پچھلی باری میں روکے آئی گالا بنا میرے بچے نے مزدوری کر دینے محنت کر دینے اللہ انعام